میری سرکار نے لکھیا، اللہ دے ولی نے، اللہ دے ولی نے لکھیا اے، میں اپنے کولوں نئیں۔ لیلیٰ مجنوں اک اوہ چیز سی، لیلیٰ مجنوں اوہ شے سی۔ ایہہ معمولی گل نئیں، ایویں تماشے والے کر چھڈدے نیں، ایہہ ہویا تے اوہ ہویا، رچھ وی مر گیا تے فلان مر گیا، ڈھمکان نئیں۔ اللہ دے ولی دی کلام سنو۔ ایہہ سرکار فرماؤندے نیں، میاں فضل شاہ نویں کوٹ والے میری سرکار، ہیں؟ اوہ آہندے نیں، مجنوں آہندے نیں دیوانے نوں۔ قرآن پاک چ لکھیا، مجنوں معنی کہ دیوانہ، کسے چیز دا دیوانہ ہو گیا۔ ہاں جی، لیل معنی رات۔ کڑیاں منڈے درس وچ پڑھدے سن عرباں چ۔ ایہہ پڑھدا سی، اوہدا ناں قیس سی۔ پڑھدیاں پڑھدیاں اک دن پڑھیا، انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر، لیلۃ القدر خیر من الف شہر، تنزل الملائکۃ والروح فیہا باذن ربہم من کل امر، سلام ہی حتی مطلع الفجر۔ خدا دی ذات نے آکھیا، 1000 رات توں بہتر اے لیلۃ القدر دی رات۔ مجنوں نے آکھیا کہ جیہڑا اپنی کتاب وچ اس رات دی تعریف کیتی، اس رات دا پتہ کرو، اس رات وچ ہے کی۔ مجنوں نے تلاش کیتی سی رات دی، کی ویکھیا؟ پنجتن پاک دا نور ویکھ لیا سی۔ کجھ لیلۃ القدر دی رات دا حصہ ویکھ لیا مجنوں نے۔ چھڈ دتا درس، کتھے چلا گیا؟ کوہ نجد پہاڑ سی، اوتھے چلا گیا۔ شیر، چیتے، بگھیاڑ اوتھے رہندے سن۔ اوہناں دے اُتے یعنی کہ اک بادشاہی کر رہیا سی۔ اللہ دے ولی نے آکھیا اے کہ مجنوں نوں امام حسین علیہ السلام نے جا کے ملاقات کیتی سی کوہ نجد تے۔ امام حسین کوئی تھوڑی چھوٹی جیہی ہستی؟ سبحان اللہ۔ آپ سرکار فرماؤن لگے، میں کون ہاں؟ آکھیا، مینوں نئیں پتہ۔ مصافحہ کیتا سرکار نے۔ مجنوں نے ہتھاں چ ہتھ لے کے تے آکھیا، ہتھ لیلیٰ دے نیں۔ تے امام حسین علیہ السلام ہس کے سرکار فرماؤن لگے، مجاز عشق وی یار کمال ای ویکھے۔ ہیں؟ اوہ آہندا، میں حسین ہاں کربلا والا۔ مجنوں آکھیا، میں نئیں جاندا کون حسین ہوندا۔ مشرقین یارا، مغربین یارا۔ ایہہ فضل شاہ سرکار دی کلام اے نا؟ ہیں؟ پر میں ہتھ پچھان لے لئے۔ ہاں جی، کوہ نجد رہندا سی، کوئی بندہ نئیں سی اودھر نوں جاندا، کوئی گل نئیں سی، ہے جی، کوئی بندہ نئیں سی جاندا۔ اک دن بیٹھا اے، اللہ رو رہیا اے۔ میں مختصر جیہا تھوڑا جیہا بیان کرنا سی۔ اک مائی، اوہنے اک بندے دے گل وچ رسا پایا، منہ کالا کیتا، گل چ گھنگرو ٹلیاں پائیاں تے کھچی آؤندی۔ مجنوں ویکھ لیا اوہنوں۔ ہیں؟ تے میری سرکار اک شعر رکھدے نیں، پیر فضل، ذرا خیال کرنا۔ آہندے نیں، ساقی دے پیالہ اک وصل والا، پی پی کے دیس نوں جائیے جی، ویہڑے یار دے چل دیدار کریے، نواں ناچ تے یار رجھائیے جی۔ تے زن مردی اس نوں دوروں پئے نظری، دل آکھدا اے نہ بلائیے۔ میں گل کر رہیا ساں مجنوں دی۔ مجنوں نے ویکھیا دوروں، کی ویہندا؟ تے زن مردی اس نوں دو پئے نظری، دل آکھدا اے نہ بلائیے جی۔ مائی، ایہہ کی تماشا بنائی پھرنی ایں؟ مائی نے آکھیا، وے میں غریب رن قلندرانی، ٹکڑا ایس توں منگ کے کھائیے جی۔ میرا رچھ وی مر گیا تے میرا قلندر وی مر گیا۔ ایہنوں رچھ بنا لینی آں، جا کے لوکاں دے دروازے تے نچانی آں، جیہڑا خیر ملے، ادھا ایہدا تے ادھا میرا۔ واہ بھئی واہ۔ وے حیلے رزق مہانڑے موت دی، ایسے ہلڑئی منگ منگائی اے جی، فیر نصف نصف حصہ اینوں ونڈ دیواں، آپو اپنے گھراں نوں جائیے جی۔ ایہہ گل اے، ادھ ایہدا تے ادھ میرا۔ تماشا کرنیاں، دانے ملن، آٹا ملے، پیسے ملن، ادھا اینوں دے دینا، ادھا آپ سویرے فیر سہی۔ تے مجنوں کی آہندا اے گل سن کے؟ ہاں جی۔ تے مادر توں میری، میں فرزند تیرا۔ واہ۔ کراں حکم تے عرض الاہی اے جی۔ اوہنے آکھیا، دس۔ آہندا اے مینوں شوق کمال اے نچنے دا، ہور تمنا ای رتی راہی اے جی۔ سمجھ آ رہی اے؟ مینوں شوق کمال اے نچنے دا، میں لینا دینا کجھ نہیں۔ اس بندے نے ہال کال لاہ کے اوہنے آکھیا، لے توں وی اپنا شوق پورا۔ واہ۔ گل چ پا لئیاں گھنگرو تے ٹلیاں۔ تے عاشق شہر معشوق دے آن وڑیا۔ آکھے مائی نوں نیل منگائی اے جی۔ جو کجھ اینوں ملیا سی، مائی نے نیل لیا کے دتا تے ملیا۔ منہ توں لے کے پیراں تک اگے ای رچھ بنیا سی۔ ہیں؟ اگے ای رچھ بنیا سی۔ مل کے مائی نے نیل، رسا ہتھ چ پھڑ لیا۔ آکھے چلو بیٹا، خوب ناچ ناچو، سارے شہر دے لوک ہسائیے جی۔ او زن مرد اس رن دے فن ویکھن، ویکھ ویکھ کے ہون فدائیے جی۔ مائی ڈب ڈب وجاندی سی، رچھ سی جیہڑا، اوہ عربی چ غزلاں بولدا سی۔ ہیں؟ جی۔ تے لوکاں آکھیا عجب تماشڑا اے، بچڑے ناچدے چلو وکھائیے جی۔ کوئی مار وٹا، پئی لے وٹا، میری بالڑی ایس ڈرائیے جی۔ واہ، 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 واہ۔ رچھ نوں سارا شہر جو مگر لگ گیا تے کوئی وٹا مارے، کوئی اٹ مارے، کوئی مار وٹا، پئی لے وٹا، میری بالڑی ایس ڈرائیے جی۔ آٹا دانا پیسہ اوتھوں خوب ملیا۔ ہاں جی۔ بچکی مائی توں جائے نہ چائیے جی۔ مائی نے آکھیا، پیسے وی مل گئے نیں، آٹا وی مل گیا، دانے وی مل گئے نیں، میرے 5-4 دن لنگھ جان گے، ایہنے لے جانا کجھ نہیں۔ اوہدے کن چ آکھیا، رچھا، آپاں ٹر چلیے، تماشا بند کر دئیے۔ اک واری آکھیا، دو واری آکھیا، تن واری آکھیا، رچھ کتھے جائے؟ کی آکھے رچھ؟ رچھ نے آکھیا، تے مجنوں کہے اگلا ویہڑا ویکھ لئیے۔ ایسا ہور نہ وچ خدائیے جی۔ اوئے، اوہ کیہدا ویہڑا ای؟ آہندا اے اس دا نام لیلیٰ، دختران جس دی، سخی وانگ سخی حاتم طائیے جی۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ۔ حاتم طائی جی حضور توں پہلوں ہویا۔ کلمہ نہیں سرکار دا پڑھیا پہلے۔ جی۔ لوکاں دے سوال ہی ساری زندگی کردا کردا دنیا توں ٹر گیا۔ حضور علیہ السلام دا وقت آیا تے اس شہر دے جو قیدی کر کے لیائے سن، سرکار نالے دینار لیندے سن، نالے مسلمان کردے سن، کلمہ پڑھاندے سن۔ ہاں جی۔ اس شہر دے قیدی گئے، حضور فرماؤن لگے، کیہڑے شہر دے؟ فلانے شہر دے۔ ہاں جی۔ سرکار آکھیا، اوہ تاں حاتم طائی دا شہر سی۔ حضور علیہ السلام فرماؤن لگے، حاتم طائی دا شہر سی۔ کوئی ہے اوہدی نسل؟ اک لڑکی نے آکھیا، ہاں، میرا دادا لگدا سی۔ جی۔ سرکار نے کلمہ پڑھایا، دینار کسے توں نہیں لئے، چھڈ دتے سن۔ اصحابہ کرام نے پچھیا، حضرت علی نے پچھیا، جی، کہ سرکار، ایہناں توں دینار ہی لئے۔ سرکار فرماؤن لگے، تہانوں پتہ نہیں سخی دا مرتبہ کنا ہوندا۔ جی، واہ، واہ، واہ۔ بے شک۔ میراں نے کلمہ نہیں پڑھیا، پر حاتم طائی نال دا سخی کیہڑا سی؟ جی۔ 12 دروازے سن محل نوں، جی۔ اوہدے نوں۔ تے 12 دروازیاں اگے اک سائر گیا تے اوہنوں 12 دی سوال اوہدا پورا کر کے تے اوہنوں ایہہ نہیں آکھیا توں دوجے دروازے لے گیا۔ 12 تے دتی گیا۔ تاں میری سرکار فضل شاہ نے لکھیا کہ جس دا نام لیلیٰ، دختران جس دی، سخی وانگ سخی حاتم طائی اے جی۔ نی توڑے اسیں وی چل سوال کریے، قسمت بھلی تے بری ازمائی اے جی۔ واہ بھئی۔ خیر ہو گئی۔ تے بڈھی کہے جس کیتیاں بھلا ہووے، فیر اوس توں کیوں شرمائی اے جی۔ ویہڑے لیلیٰ دے وڑی قلندرانی، جا کے ڈگڈگی چا وجائی اے جی۔ آکھے اللہ دیاں رکھاں تے بھاگ لگن، ویہڑے وسدے رہن ابتدائی اے جی۔ نالے بھولو جوان دا ناچ ویکھو، جو کجھ سرے تے خیر چا پائی اے۔ فیر آکھدی بچہ جموریا وے، ٹلی گھنگرو چا چھنکائی اے جی۔ لیلیٰ وچ دروازے دے آن کھلی، من وچ ایہہ اج دل پرچائی اے جی۔ لیلیٰ دروازے چ آ کے کھلو گئی۔ غزلاں پئی سندی رچھ دیاں۔ کی آہندی؟ آہندی جدوں لوک چلے جان گے، جی، جی۔ فیر اس رچھ توں پچھاں گی، غزلاں کتھوں لئیاں نیں توں؟ جی۔ ایہہ تاں غزلاں مجنوں دیاں نیں۔ جی۔ ہاں؟ سبحان اللہ۔ تے مجنوں ویکھ رہیا اے۔ ہاں جی۔ رچھ نوں نہ اوہنے پچھانیا، رچھ پچھان لیا، اوہ میرا یار کھڑا اے۔ ہاں۔ ہاں جی۔ جی۔ تے مجنوں آکھدا سی ساڈا حج اکبر۔ واہ واہ، واہ واہ۔ اکبر حج ہو گیا ساڈا۔ تے یار رج رج دید کرائی اے جی۔ عاشق نچدا نچدا تڑ ڈگا۔ اوئے۔ اے پر یار نوں خبر نہ پائی اے جی۔ اینے وچ بڈھی آکھے پاؤ پیریں۔ مائی نے ڈور لمی کر دتی، گھر والی دے پیریں پے جا، خیر لئیے تے چلیے۔ ہاں جی۔ اینے وچ بڈھی آکھے پاؤ پیریں، اوئے۔ پیر چم لے سخی دی جائی اے جی۔ پیریں ڈگ مجنوں آکھے میں مجنوں۔ واہ، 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 واہ۔ ڈگا دوارے توں نہ ہٹائی اے جی۔ ساہ ساہ واس دکڑے جان لگی، ایس ویس توں گھول گھمائی اے جی۔ لیلیٰ نے آکھیا سر چک لے۔ ہیرے، جواہرات، شرفیاں، مہراں، تھال بھر کے لکا کے کپڑے دے وچ رچھ دے اتوں وار وار کے مائی دی جھولی چ وی پاندی۔ مجنوں ویکھ رہیا سی جو کوئی خیر مل رہیا اے۔ مجنوں آکھیا، خیر مل گیا، ساڈا رسا لاہ دے ہن۔ جی۔ ہیں؟ تیرے جوگا ہن بتھیرا ہو گیا۔ تے کی آہندا؟ جوگی یار کھسکے، جوگی یار کھسکے۔ اوئے۔ اشنا بن نہ اشنائی اے جی۔ تے نالے آکھدا ہور نہ در منگی، اکو یار دا در رجائی اے جی۔ ساری زندگی منگن نہ چڑھیں، سانوں گھاٹا آوے گا۔ ہیں؟ سبحان اللہ۔ پچھلے پیریں ہٹ کے سلام کردا کردا پچھانہہ ہٹیا ہوندا۔ ہیں جی؟ ہٹدا ہوندا اے۔ تے لیلیٰ نے آکھیا، اچھا جا خدا نوں سونپیوں توں، سبھے صاحب دے۔ اچھا جا خدا نوں سونپیوں توں، سبھے صاحب دے ہتھ وڈیائی اے جی۔ فضل شاہ عامر سید جدوں سنیا، رناں نال فراق جدائی اے جی۔ ایہہ مجنوں دی اک مثال میری سرکار نے دتی سی۔ اک اللہ دے ولی دا شعر سی مینوں یاد، میں مجنوں دا شعر کر دتا۔ سبحان اللہ۔